ہمارے الیکشن ہونے تھے وزیر اعظم تھے وزیر اعظم تھے وزیر اعلیٰ تھے منسٹر کو کوئی اجازت کو نہیں آئی کتنے ہی کمپین کرنے دی نہ کوئی فنڈ خرچ کرنے دی ہوں برملا منسٹر صاحبان چیف منسٹر صاحبان کمپین کرنے پے فنڈ ہی دینے پے نوکری دینے پے لیکن اصل صرف آزاد عدلیہ کو ریکویسٹ کرتے پے کہ ساڈے ویلے تا بیا ہوئی تاں جس امید کرنے ساتھ عدلیہ کرن کہ انہاں تے پابندی نہ سن پابندی نہ ملا وے بس انشاءاللہ کرا رہے تے انشاءاللہ صحیح تجے رہے سی افریقی تے ہا دے پینل کو انشاءاللہ سڈی اعلان دے وچ کامیاب کرے سو